اگر کوئی بیمار تھی ونے ونو کنے پوچھو اے میرا رشتہ دار خوشی طبیعت خوشی میں سنم تیری طبیعت سے اللہ تے کو صحت دے اللہ تے کو شفا دے اللہ تے کو خوش رکھے تیرا ون بیماری پوچھن رشتہ داری جوڑ اللہ دا راضی تھی ون ہے رشتہ داری جوڑ رشتہ داری جوڑ سلام عام کرو کھانا کھلاؤ رشتہ داری جوڑ رشتہ جوڑنے میں بھی کم ہے اگر کوئی مجبور تھا کسی میں بہت مجبور ہوں گھر دن اٹھا بھی نہیں اگر میں کو 1000 روپیہ لیو کہ میں کو 10 کلو اٹھا دا لیو اگر آوے اللہ تے کو لتی ودے تو کیوں گناہ کو میں چلا بکھیا ودے بچے بکھے ودے اے رشتہ داری جوڑنے دیکھتے کو اپنا سمجھیا تیرے در تے آیا تیکنے 10 کلو منگیا ان کو خالی نہ بلا وہ 10 کلو ملے تو 2 کلو دے خالی ان کو نہ بلا ان کو خالی نہ بلے سی رب تے کو خالی نہ بلے سی سبحان اللہ